الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزام نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد. صدر محفل مہمان خصوصی ذی وقار علماء کرام نعت خانہ شیر الاسلام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی انتہائی واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین کرام اجداء پقیدہ اجتماع و سلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم داتا دی رنگری لاہور دے در انعقاد پذیر ہے. میں انتہائی شکر گزارا تمام ملک برادران دا جنہاں نے اس حسین و جمیل محفل میلاد مصطفیٰ دا انعقاد کیتا. میں نو اور آپ باب نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر دا موقع میسر فرمایا. اور میں شکر گزارا برادرم جناب محمد صدیق نوری صاحب اور بھائی محمد ندیم گاڑی صاحب جنہاں دی وساطت اور معرفت نال میں آپ باب دی زیارت لے حاضر ہاں. دعا ہے کہ اللہ رب العزت ان حالاتاں دا صدقہ جڑی نبی کریم نے غار صوت غار حراج گزاریاں اللہ میری اور آپ باب دی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے. ساری رات آپ باب نبی کریم علیہ السلام دے ذکر پاک دی اس محفل وچ بیٹھے رہے. یقین کرو سارے شام تو ہن تک آپ باب نے جتنے بھی سانس اس محفل مبارک چ لے وہ سارے ثواب لکھے گئے. جتنے قدم چل کے آئی جتنے قدم چل کے جاؤں گے انشاءاللہ العزیز ساڑے واسطے ذریعہ نجات بن جائیں گے. خوش بختی ہے کہ زندگی دی ایک رات پھر حضور دے ذکر پاک چ گزر چلی ہے. شیطان کدھر بیٹھ کے سوچتا ہوگا کہ انٹرنیٹ فیس بک واٹس ایپ کیبل جیسیاں یہ شیطان دے سارے نشے جڑے شیطان امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو دے کے غافل کرنا چاہتا سی. شیطان نے دیکھا کہ شیطان دیاں اس ساریاں ترشیاں نبی پاک دے غلام دے تو مصطفیٰ دے عشق دے نشے نو نہیں اتار سکیاں.
میری ملت دا نوجوان اج بھی ساری ساری رات بیٹھ کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ذکر نو سندا ہے. رب تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے اللہ تواڈیاں انہاں جوانیاں نو ہمیشہ پاکیزہ رکھے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عشق دے گلاباں دے نال یہ جوانیاں ہمیشہ مہکدیاں رہن. اچھا بھائی ہن گزارش ہے کہ جڑے سٹیج والے ہو تساں بولنا نہیں بھائی کسی مہربانی بابا جی بیٹھو تشریف نہیں بیٹھا تسی تشریف رکھو بھائی سارے تسی میں بیٹھا بیٹھو بیٹھو بسم اللہ بیٹھ جاؤ. کھڑے ہو کے تماشے ویکھی دے نے میلاد دی محفل بیٹھ کے سنی دی. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا. ابتدامیہ نے میں ایک ہی واقعے دی فرمائش کی تھی مگر میں پورا موضوع اس ہی حوالے نال پیش کر رہا. اللہ رب العزت نے ارشاد فرمایا کنتم خیر امت اخرجت للناس، فرمایا تسی بہترین امت ہو. 1,24,000 کم و بیش انبیاء آئے، سارے نبیوں نے اللہ نے امتاں عطا فرمائیاں، مگر جب آئی نہ میری ہو تو ہاڈی واری تے اللہ نے ارشاد فرمایا کنتم خیر امہ، فرمایا تسی ساری امتاں وچ بہترین امت ہو. سوچن والی بات یہ کہ وہ کیڑا گناہ ہے کہ جڑا پچھلیاں امتاں نے کیتا تے اسی نہیں کر رہے، وہ کیڑے نے کی جڑی اسی کرنے ہیں تے پچھلیاں نے نہیں کیتی. پھر کی وجہ ہے کہ اتنے گناہاں دے باوجود بھی اللہ سانو فرما رہے کہ تسی سارے بہترین امتاں چوں سب تو بہترین امت ہو. گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید کے اندر اللہ نے اپنے محبوب دیاں غلاماں دیاں بھی بار بار شانہ نو بیان فرمایا. یاد رکھی گا کہ فضیلت مصطفیٰ دی جیڑا کملی والے دے نال لگ جائے او بھی اعلیٰ تے فضیلت والا ہو جاتا ہے. میرے نبی مکے آئے، مکہ فضیلت والا، حضور مدینہ طیبہ ٹر گئے تھے، مدینہ فضیلت والا ہو گیا. حضور عرشہ پہ چلے گئے تھے، عرش نو فضیلت مل گئی. ابو بکر میرے نبی دے نال لگے تھے، صدیق اکبر بن گئے. عمر میرے نبی نال وابستہ ہو گئے تھے، فاروق اعظم بن گئے. عثمان میرے نبی دے نال لگے تھے، غنی ہو گئے. علی نے مصطفیٰ دی غلامی اختیار کی تھی تے حیدر کرار بن گئے. اس زمانہ جڑا میرے نبی دا زمانہ ہے والعصر کہہ کے رب اس زمانے دی قسم اٹھا لیندے. الغرض جڑی چیز دی نسبت میرے نبی نال ہو جائے اوہی افضل تے اعلیٰ ہو جاندی ہے. فضیلت مصطفیٰ دی میرا نبی ہے سردار، جڑا نبی دے نال لگ جائے. میرے نبی نے فرمایا فاطمہ ہوے جڑی سیدۃ النساء العالمین سارے جہاں دی عورتاں دی سردار ہے. ابو بکر تے عمر فاروق رضی اللہ تعالی عنہما نے فرمایا سیدہ قبولان اہل الجنہ، جنتی وڈیریاں دے سردار نے. امام حسن تے حسین نے فرمایا سیدہ شباب اہل الجنہ، اے جنتی نوجواناں دے سردار نے. پتہ لگ گیا میرا نبی سردار ہے، جڑا نبی دے نال لگ جائے او بھی سردار بن جاتا ہے. اساں جدو نبی پاک دا کلمہ پڑھیا اللہ نے ارشاد فرمایا کنتم خیر امہ، فرمایا تسی ساری امتاں وچوں بہترین امت ہو. ادھے چ کمال میرا تے تیرا نہیں، اللہ میری تیری نسبت وال پہ ویکھدا ہے. یار دا یار بھی یار ہوندا ہے. مینوں یقین ہے تسی سبحان اللہ بولو گے. اج میں تانوں تہاڈی شان سناواں لگا. ملک برادران نے بڑی خوبصورت محفل دا انعقاد کیتا. اللہ تبارک و تعالی انہاں دے رزق حلال نو حضور دی محفل جڑا پیش کیتا انہوں قبول فرمائے. نوجوانوں اللہ نے فرمایا کنتم خیر امت، تسی ساری امتاں چوں بہترین امت ہو. او جڑی امتاں دی تسبیح ہے نا، تسبیح اللہ نے امتاں دی تسبیح چ مینوں تینوں انج رکھیا جویں تسبیح دے وچ امام ہوندا ہے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اللہ نے سانو امتاں دی تسبیح چ انج رکھیا جویں تسبیح دے وچ امام ہوندا ہے. آسان کر کے ترجمہ کر دیواں، اللہ نے امتاں دی محفل وچ سانو انج رکھیا جویں محفل وچ مہمان خصوصی ہوندا ہے.
فرما کنتم خیر امت اخرجت للناس، تسی بہترین امت ہو کیونکہ یار دے ہو نا، میرے محبوب دے ہو نا. ہر چیز دی نسبت کملی والے نال ہو جائے کوئی معزز سے محترم ہو جاتی ہے. اور جڑی سبزی میرے نبی نو پسند آ جائے اسی تے انہوں بھی کدو شریف کہنے ہیں جدی نسبت نبی نال ہو جائے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما عصر دی نماز پڑھ کے تے مدینہ طیبہ دے باہر دور ایک کیکر دا درخت ببول دا درخت کنڈیا والا انہوں پانی دین جاندے جاندے. ایک دن آپ پانی دین جا رہے تھے، کسے روک کے عرض کی تھی حضور جے پانی دینا ہے تے مدینہ چ کھجوراں دے پھلدار درخت نے انہوں نے پانی دے لو. او کنڈیا والے درخت نو پانی دین جاندے ہو. آپ نے فرمایا میں درخت نو پانی نہیں دینے جاندا، او درخت دے سائے تھلے ایک دن میں ماہی نو آرام کر دیاں وے کیسی میں تے یار دیاں یاداں نو پانی دین جانا. او درختاں دیاں چھاواں بھی سانو سونیاں لگ دیاں جنہاں درختاں دیاں چھاواں تھلے ماہی آرام کر جائے. حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن مجنوں نو کسے ویکھیا کہ مجنوں جنگل دے جانور ہرن نال پیار پیا کرے. کسے آکھیا تو مجنوں تے پاگل ہے جانور نال پیار پیا کرنا ہے. تے مجنوں کہنے لگا کہ اس ہرن دیاں اکھیاں میری لیلا ورگیاں نے. تے مولانا روم فرماتے ہیں جڑے جانور دی اکھ لیلا ورگی ہوے مجنوں نو سونا لگدا ہے، جدی ادا محمد ورگی ہوے رب نو بڑا ہی سونا لگدا ہے. اللہ نو ہر اس چیز نہ پیارے جدی نسبت ہو دے محبوب نہ ہو جائے. اللہ نے فرمایا تسی گندے ہو، مندے ہو، گناہگار ہو، سیاکار ہو، خطاکار ہو، پھر بھی سارے تو چنگے ہو. یا اللہ کیوں؟ فرمایا یار دے ہو نا، میرے یار دے ہو نا، میرے محبوب دے ہو نا، اس واسطے تسی میں چنگے لگ دے ہو. چنگے تے پیارے لگ دے ہو کیونکہ محبوب دے ہو. پڑھا قرآن. میں ہون تقریر کر کے آ گیا سمن آباد تو ہے نا، تسی بھی اکثر نوجوان میرے نال ہی سن اتھوں آ گئے کہ میں صبح 11 بجے بھی ایک تقریر کرنی ہے، کل رات بھی جڑا والا پہنچنا ہے، رات بھی تقریباً 2 تقریراں، پرسوں بھی 2 تقریراں کیتیاں، دن رات سفر بھی کرنا ہوتا ہے. 24 گھنٹے تقریباً 16-17 گھنٹے میں روزانہ گڈی چ گزارنا. مگر تواڈی سبحان اللہ ہوندی ہے جڑی میری روزانہ تھکاوٹ اتار دیندی ہے، میں پھر تازہ دم ہو جانا. جڑا بندہ جاگدا ہے اور انہوں یاد ہے کہ میں اپنا ہاتھ نال لے کے آیا، وہ اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ. زور کوئی نہیں لایا، تساں روند پہ مار دیو، روند نہ مارو، زور لا کے بولو سبحان اللہ. تھوڑا ہور اونچا بولو سبحان اللہ. وہ اپنی امی نال حج کر کے آوے اس سال جڑا سارے تو اونچا بولے سبحان اللہ. رمضان شریف ہے اپنے ابو نال عمرہ کرن جاوے جڑا اس تو اونچا بولے سبحان اللہ. تے جڑا اس تو اونچا بولے اج رات و سویں تے خواب وچ کمری والا تشریف لے آوے تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل وچ سرکار دا دیدار نصیب فرما. اللہ کریم نے رجا فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ. پروردگار نے ارشاد فرمایا توبہ کرنے والے، اللہ دیاں حمد بیان کرنے والے، فرمایا روزے رکھنے والے، رکوع کرنے والے، سجدے کرنے والے. اللہ نے فرمایا الآمرون بالمعروف والناہون عن المنکر. اللہ نے فرمایا نیکیاں دا حکم کرنے والے، گناہ مت منع کرنے والے، والحافظون لحدود اللہ. اللہ نے فرمایا اللہ دیاں حداں دیاں حفاظتاں کرنے والے. کنیاں شانہ رب نے محمد غلامہ دیا بیان کر دیا. سناواں ایک مٹھی جی حدیث نبی پاک دی جنہوں کملی والے دا ہون تے ناز ہے او بولے سبحان اللہ. اللہ سانو حضرت عیسیٰ دا امتی بنا دیندہ تے اساں کوئی احتجاجی جلوس تے نہیں سی نہ کڑ لینا.
کہ کیوں بنایا؟ اللہ سانو حضرت موسیٰ علیہ السلام دا امتی بنا دینا تے اسا کو دھرنا تے نہیں سنا اسلام آباد دے لینا کہ یا اللہ کیوں بنایا؟ پر لاہوریوں کیڑا او عظمت والا دہاڑا ازل دا دن ہوے گا جدو اللہ نے فرمایا ہوگا آ روحاں حضرت آدم دیاں ہون گیاں، آ نوح ابراہیم علیہ السلام دے امتی ہون گے، آ ہون گے حضرت یوسف دے امتی، آ داؤد دے امتی، آ سلیمان دے، آ موسیٰ دے، آ عیسیٰ دے۔ او مقدرہ تے ناز نہ کریے ازل دے دہاڑے محمد دی وانڈ ویچا ایسا، ناز نہ کریے کملی والے دی وانڈ ویچا ایسا۔ سونے نے سانو اپنی غلامی لی قبول کر لیا۔ گرامی قدر حضرات، اللہ رب العزت نے سانو اپنے محبوب دی غلامی عطا فرمائی۔ سنو میرے نبی نے ارشاد فرمایا ان مبارک ہوئے جنہیں میں نے ویخ کے کلمہ پڑھیا، فرمایا ان مبارک ہوئے جنہیں میں نے ویخ کے کلمہ پڑھیا۔ حضور نے فرمایا 10 مبارکہ انہوں جنہیں میں نے ویکھیا بھی نہیں تو میرا کلمہ پڑھیا ہے۔ اچھا ایتے تو سبحان اللہ کہہ لی، ہن کبو خیر مبارک سونے ہاں 1500 سال پہلے اللہ دے محبوب نے میں نے تو مبارک بعد عطا فرمائی۔ حضور نے فرمایا 10 مبارکہ انہوں جنہیں میں نے ویکھیا بھی نہیں پھر بھی میرا کلمہ پڑھے آئے۔ میرے نبی نو اپنی امت نہ کتنا پیار ہے، کتنا پیار ہے میرے نبی نو۔ گرامی قدر حضرات، اللہ نے مسلمانوں نے جمعہ دا دن عطا فرمایا۔ نبی پاک نے فرمایا کہ جمعہ مسلمانوں دی عید دا دن، ہفتہ یہودیاں نو دیتا، اتوار عیسائیاں نو عطا فرمایا۔ یہودیاں نو اللہ نے فرمایا کہ ہفتے دے دن دا ادب تے احترام کرنا، اس دن چھٹی کرنی ہے۔ اللہ نے یہودیاں نو فرمایا کہ ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں۔ یہودی مچھیرے سن، مچھلیاں پکڑ دے سن۔ اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں، ادب کرنا ہے۔ ادھر رب نے مچھلیاں نو حکم دیتا کہ تساں دریا چ جانا بھی ہفتے والے دن۔ ہفتے والے دن جدو دریا تے مچھلیاں واسطے گئے نا مچھیرے یہودی تے اینیاں مچھلیاں جدو پانی چ منہ کٹ کے کھاندیاں نے تے مچھیرے دے دل ڈول دے کہ اینیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں۔ یہودیاں دے سیانے بیٹھ کے کہ آؤ مشورہ کریے۔ سیانے نے مشورہ دیتا کہ انج کرو دریا جو چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ، اپنے گھراں دے بیڑیاں وچ صحن حوض بنا لو۔ جدو ہفتے والے دن مچھلیاں دریا چاؤں گیاں نالیاں دے ذریعے تواڈے گھراں تک آ جاون گیاں، کٹھیاں ہفتے والے دن کر لواں گے تے پکڑ اتوار والے دن لواں گے۔ بیان ہی اس طرح ہویا کہ مچھلیاں ہفتے والے دن نالیاں دے ذریعے گھراں تک آ گئیاں۔ یہودی بڑے راضی کہ اسا ادب بھی کر لیا تے مچھلیاں کٹھیاں بھی کر لیا نے، مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا اور رب جی دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن، اسے رب دے حکم نہ واپس چلیاں گئیاں۔ اللہ دی قدرت نو جلال آ گیا کہ انہاں یہودیاں میری حکم عدولی کی تھی، انہاں میری گل نہیں مانی۔ اللہ نے رجا فرمایا کونو قردۃ خاسئین، پروردگار نے فرمایا بندر بن جاؤ۔ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں، کچھ بندر بن گئے، کچھ سور بن گئے۔ کملی والے دیا غلاماں جدو شام نو کم تے آ جائیں، اپنے گھر دے آئینے دے سامنے کھلو جایا کر، اپنی اکھیاں بند کر لیا کر، نالے سوچے آ کر میں زندگی دیاں راتاں کتھے گزاریاں نے، میں بچپن چ کیڑے گناہ کردا رہا ہوں، میں جوانی چ کیڑے گناہ کردا رہا ہوں، میں بڑے پہ چ کیڑے گناہ پیا کرنا۔ زندگی دے سارے گناہ یاد کر کے اکھاں کھول کے آئینہ ویکھ، تے تیری شکل نہیں بدلی، پھر کملی والے دی غلامی تے ناز کر، رب تیرے ول نہیں پیا ویکھدا، اے تے یار نو یار دا منہ پیا ماردا۔ گناہ کیتا، مچھلیاں پکڑ لیا،
اللہ نے بندر بنا دیتے ہیں. اسی گناہ نہیں کرتے, دودھ وچ پانی پانے ہیں نا, جھوٹ بھی بول رہے ہیں, کھٹ بھی تول رہے ہیں, سود بھی لوگ کھا رہے ہیں, زنا بھی ہو رہا, شراب بھی پیتی جا رہی, ملاوٹ بھی ہو رہی, پر شکل نہیں بگڑ رہی. پتہ کیوں؟ یار نو یار دا منہ پیا مار دائی. ممبر رسول تے بیٹھا میں قسم رب محمد دی, ساڑیاں کرتوتاں ویکھ کے عذاب تے آوندے نے, پر محمد دا مکھ ویکھ کے لوٹ جاندے نے. وہ کملی والے دا مکھ ویکھ کے لوٹ جاندے نے, ورنہ ساڑے کرتوت شکلاں بگڑن والے نے. پر یار ویکھدا تیرے میرے منہ وال نہیں, ہو ویکھدا یار دے چہرے وال پیا. اس واسطے میری تیری شکل نہیں بگڑن دیندا. میرا دل کردا ہے ترجمہ میں حضرت سخی سلطان باہو کل کروا کے دیو. ہاں اچھا بولو, عارفان دے سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا. آپ ہی رجا فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا چھوٹ سی عالم سہارا ہوں حد بے حد درود نبی تے جیدہ اید اسارا ہوں میں قربان انعاتی باہوں جنہ ملیا نبی سہارا. یہ میری گل دی سمجھ نہیں نہ آئی تے انج کرے اس ویلے لاہور دی کسے فروٹ منڈی چ چلے جایا تے کسے فروٹ والی دکان تے صبح تو لے کے شام تک کھڑے ہو کے دیکھیا گیا کیونکہ ایک گاہک بھی دکاندار کو لاندا ہے جڑا دکاندار نو کہے کہ یارا پیسے پورے لے لے, پر تیری دکان تے جنہ گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ ہے مینوں دے دے. نہیں نا, اسی تے 10 درجن کیلے خرید لئیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی او کیلا دکاندار نو واپس کر کے کہنے میں تینوں پیسے پورے دیتے نے, مینوں سودا کھرا دے. او تو تے 10 درجن کیلے چ ایک گلیا کیلا قبول نہ کرے. اس محمد دی غلامی تے ناز نہیں کردا جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چوری پا لے نے. آکھے گندے مندے منوں دے دے, سارے گندے منوں دے دے. میں کرم دی نگاہ کر کے انہاں نو انج دا بنا دیواں گا نبی بھی انہاں چ شامل ہوندیاں دعاواں کریا کرن گے. ابراہیم علیہ السلام نے دعا کی تھی, عرض کی تھی ان تعذبہم, اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دعا کی تھی یا اللہ آ جڑے چنگے چنگے نے نا, آ جڑے چنگے چنگے نے اے میرے فمن تبعنی فانہ منی. کاری قاسم صاحب ابراہیم علیہ السلام نے کہا سی فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور الرحیم. آکھیا جڑے چنگے چنگے نا اے میرے تے مندے مندے تیرے. عیسیٰ علیہ السلام نے آکھیا ان تعذبہم فانہم عبادک وان تغفر لهم فانک انت العزیز الحکیم. آکھیا یا اللہ جے عذاب دے میں تے بندے تیرے ہی نے, معاف کر دے میں تے مہربانی ہے. انہاں بھی ضد نہیں کیتی, ایک کوئی مدینے دا تاجدار ہے جنہیں آکھیا یا اللہ چنگے سارے ہی تیرے تے مندے سارے ہی میرے. زمانے چ ایک کوئی مدینے والا جڑا مندیاں دا گا کے آکھیا مندے مندے منوں دے دے. میں کرم دی نگاہ کر کے انج تے بناواں گا, انج تے بناواں گا, کسے نو داتا دی حجویری بنا دیواں گا تے کسے نو معین دی چشتی اجمیری بنا دیواں گا.
سناوا میٹھی جی حدیث پاک نہیں بولے سبحان اللہ مینوں لیکچر دینا بھی آندا ہے الحمدللہ میں اردو چ تقریر کر کے بغیر ترنم تو بھی جا سکنا پر جے تساں لطف والی تقریر سننی ہے نا بسم اللہ جی سید ماشاءاللہ پیر طریقہ و رابر شریعت پیر سید محمد اکبر علی شاہ صاحب دامت برکات مولا علی بابا جی تشریف فرمانے بھائی انہاں بزرگاں دا فیض لے کے میں انشاءاللہ سائیاں دے جوڑے دی خیرات لے کے تے میں انشاءاللہ عرض کراں حضرت دل اللہ کریم نے قلم نو فرما لکھ سبحان اللہ نون والقلم وما یسطرون اللہ نے فرمایا مینوں قسم قلم دی جڑی 17 لکھ دی ہے علم بالقلم علم بالقلم او رب جی نے قلم دے ذریعے علم سکھایا قلم دی بڑی عظمت ہے نا اللہ قرآن چ نون والقلم کہہ کے قلم دی قسم اٹھا رہے اللہ نے ازل دے دن قلم نو فرما لکھ لوح محفوظ دی تختی دے اوتے قلم اس طرح کر کے نا تے اپنی جیب رکھی جیب رکھ کے تے عرض کیتی کی لکھا اللہ فرما کائنات دی تقدیراں لکھ یا اللہ پہلے کی تقدیر لکھا اللہ فرما حضرت آدم علیہ السلام دی امت دا قانون لکھ یا اللہ انہاں دا قانون کی ہوئے گا اللہ فرما کہ آدم دی امت دا قانون ہے ہوئے گا کہ جڑا حضرت آدم علیہ السلام دا امتی گناہ کرے گا وہ دوزخ چ جاوے گا تے جڑا نیکیاں کرے گا وہ جنت چ جاوے گا لو جی بابا جی پیر سید علی اکبر غازی سرکار دامت برکات مولا علی بابا جی تشریف فرمانے ہن توجہ ہے میرے بھائی جڑا آدم علیہ السلام دا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے اگے کی لکھا فرمایا لکھ حضرت نوح علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی فرمایا قانون پرانا ہی ہے جڑا نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا فرمایا ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ قلم نے عرض کی یا اللہ انہاں دا کی قانون فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا فرمایا لکھ حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا اللہ فرمایا لکھ حضرت موسی علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی فرمایا قانون پرانا ہے قانون ہوئی ہے کہ نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا اللہ نے رجا فرمایا لے حضرت عیسیٰ علیہ السلام دی امت دا قانون لکھ عرض کی یا اللہ انہاں دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے لکھ نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے قلم نے لکھ کے عرض کی یا اللہ کے کی لکھا فرمایا لکھ محمد دی امت دا قانون لکھ قلم لکھن لگی قلم نے پوچھیا ہی نہیں کی لکھنا ہے اللہ نے فرمایا نہیں قلم ٹھہر جا کی لکھن لگی ہے قلم کہنے لگی یا اللہ وہی لکھن لگی ہیں جو سارے نبیوں دی امتاں نے لکھے آئے اللہ نے فرمایا ٹھہر جا ایتھے قانون بدلنا ہے عرض کر دی یا اللہ کی لکھا فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار امت مذنبۃ و رب غفور امت گناہگار تے رب بخشنہار ہے او بندہ ہاتھ چکے جنوں لطف آیا میرے نبی دے امتی ہون تے ناز آیا ہے اونچا بولو سبحان اللہ اور اونچا بولو لنگر دے آسرے نہ آیا کرو تھوڑا جا لنگر گھروں بھی کھا کے آیا کرو اچھا جی لو جی بابا جی کہندے نے لنگر بھی ہے بھائی وادو ہے لو جو وادو مینوں نہیں سی پتا ہوندا وادو کینوں کہندے میں جدوں اکاڑا گیا نا تے میں اکاڑے والے نوں پوچھیا کہ لنگر ہے تے انہاں آکھیا جی وادو او ہر بابا جوڑا کہنا وادو او مینوں سن کے سمجھ آ گئی وادو کینوں کہندے اے ہن بھی بابا جی کہہ رہے نے وادو لنگر ہن تسی سمجھ گئے ہو کہ لنگر کیویں دا ہے مینوں پتہ نا میری قوم نوں بریانی بڑی پسند ہے
اچھا بولو سارے سبحان اللہ۔ اچھا جی ماں نے دسیا نا تو ساری زندگی محمد عربی دا لنگر کھا کے پلے ہیں، وہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدا کھائیے او دا جڑا اپنے محبوب دا کھاندا بولے سبحان اللہ۔ اللہ اکبر۔ اللہ نے جب جبریل نو بنایا نا تے جبریل امین نے اٹھ کے اپنا وجود ویکھیا تے جبریل نے ویکھیا 600 پر جبریل دے وجود دے اندر، کتنے 600 پر۔ جبریل فرماتے ہیں میں ایک پر کھول دیواں تے ساری کائنات میرے پر دے ساتھ تھلے آ جاتی ہے۔ طاقت اتنی کہ انسان جتنی دیر وچ اکھ جھپکدا ہے نا اتنی دیر وچ جبریل سدرۃ المنتہا تو لے کے تے زمین دی تحت و سرا تک 70 چکر لگا لیتا ہے۔ اتنی طاقت ہے جبریل دے جسم وچ۔ کسے پوچھا اللہ نے تینوں کتنی طاقت دیتی؟ جبریل نے فرمایا کہ ایک دن میں سدرہ سے بیٹھا تے اللہ دی آواز آئی کہ او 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 فلاں قوم دے 4 شہروں میں عذاب دینا، قوم عاد دے شہر انہاں نوں اٹھا کے آسمان تے لایا۔ جبریل کہتے ہیں میں اپنے وجود دے سب تو چھوٹے پر دے سب تو چھوٹے ایک بال دے نال 4 شہروں نوں اٹھا کے آسمان تے لے گیا۔ اللہ نے فرمایا انہاں نوں زمین تے پٹک دے، میں آسمان تو زمین تے پٹک کے انہاں شہروں نوں برباد کر دیتا۔ پوچھے 4 شہروں نوں ایک وال دے نال چک کے آسمان تے لے گیا تے بوجھ کتنا محسوس ہویا؟ جبریل نے فرمایا مینوں انج لگا سی جویں انسان دے جسم تے مچھر بہ جاندا ہے، اتنی طاقت ہے جبریل دے وجود وچ۔ حضرت مولا کاشفی رحمۃ اللہ علیہ لکھدے نے جدوں جبریل نو اللہ نے بنایا تے جبریل نے اپنا وجود ویکھیا نا تے جبریل نو ارادہ کیتا کہ ہووے نا تے میں بھی رب دا شکر نہ ادا کراں۔ جبریل نے عرض کیتی 2 رکعت نماز نفل شکرانہ بندگی اللہ تعالی دی۔ اللہ سبحان اللہ۔ جبریل نے 30,000 سال وچ 2 نفل پڑھے۔ کتنے 30,000 سال وچ 2 نفل پڑھے، ایک رکعت 15,000 سال وچ پڑھی۔ تے جبریل نے جدوں سلام پھیریا نا خدا دے عرش دے سائے تھلے تے عرض کیتی لے عرشاں والے جے تو مینوں انج دا بنایا نا تے میں بھی تیری انج دی عبادت کر دتی ہے، نہ کوئی کرے گا تے نہ کسے کیتی ہوے گی۔ جبریل نے جدوں عرض کیتی تے اللہ نے فرمایا جبریل اپنے نفلاں تے ناز نہ کر۔ سبحان اللہ۔ جبریل حیرت نال عرض کیتی کیوں یا اللہ کو میرے نال چنگے نفل بھی پڑھ سکدا ہے؟ اللہ نے فرمایا جبریل تو تے 30,000 سالاں چ نفل پڑھے نے، میں دنیا بناواں گا اوتھے میرا کی یار آوے گا، او یار میں امت عطا کراں گا، اس میرے یار دا گنہگار امتی 2 رکعت نماز نفل پڑھے گا۔ تو تے 30,000 سالاں چ پڑھے نے، انہیں جلدی جلدی پڑھ جانے نے، پر تیرے نفلاں نالوں مینوں اونے نفل چنگے لگدے۔ جبریل عرض کیتی یا اللہ میں 30,000 سال سے پڑھے نے، انہیں 50,000 سال سے پڑھنے نے۔ اللہ فرمایا نہیں جلدی جلدی پڑھ جانے۔ اللہ فرمایا انہیں تے وضو بھی ٹھیک نہیں کرنا، سردیاں چونوں پانی ٹھنڈا لگ رہا ہے تے گرمیاں چونوں گرم لگنا ہے، انہیں وضو بھی ٹھیک طرح نہیں کرنا، انہیں جلدی جلدی آنا نفل پڑھنے نے۔ تو تے بڑے خشوع تے خضوع نال میرے وال توجہ کر کے پڑھے نے، انہیں نفل بھی پڑھ جانے تے دکانہ دا حساب بھی کر جانا۔ او دا دھیان کدھر اور ہوئے گا، نماز میری پڑھ دا ہوئے گا۔ ساڑیاں نمازاں دا حال تے کچھ ایویں رہی ہے۔ او کو بندہ آیا مولا حضرت امام ابو حنیفہ کو، کہنے لگا میں قیمتی چیز کدھر رکھ کے بھول گیا، کو وظیفہ دو سو یاد آ جائے۔ آپ نے فرمایا جا 1,000 رکعت نماز نفل پڑھ کے آ۔ وہ بندہ گیا تھوڑی دیر بعد آ گیا تے بڑا خوش کہنے لگا یاد آ گئی ہے۔ فرمایا نفل کنے پڑھے نہیں؟ کہندہ 2 ہی پڑھے تھے۔ آج یہ دوجے نفل چی یاد آ گئی ہے۔ امام ابو حنیفہ نے فرمایا میں نے پہلے پتا سی شیطان نے تینوں کدو سارے پڑھن دینے، سانو جیڑی گل کدھرے یاد نہ ہوئے نماز پڑھ دیاں یاد آ جاندی ہے۔ مولا علی نے ویکھا نا پینڈو نماز پہ پڑھے تے جلدی جلدی انہیں رکوع سجدے کیتے تے ٹر پیا، مولا علی ڈنڈا پکڑ کے کھلو گے۔ فرمایا نماز پڑھیا؟
چل دوبارہ پڑھ. علی جنوں ویکھنا عبادت ہے وہ دی اپنی عبادت دا کی حال ہوئے گا جنوں ویکھنا عبادت ہے. وہ علی جی نے فرمایا سی میں ایک سجدہ کر لینا دوجہ کدے کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہیں کر لیتا. ڈنڈا پکڑ کے فرمایا چل دوبارہ پڑھ. انہیں دوبارہ پڑھی بڑی ہولے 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 رکوع سجود کیتے بڑے خشوع و خضوع نال نماز پڑھی. انہیں جدو سلام پھیریا نا تے مولا علی فرماندے نے خوش ہو کے آ ہوئی نا نماز. او کوئی نماز ہی جڑی پہلے پڑھی وہ چنگی کیا چنگی تے پینڈو کہنے لگا جی مارو نا تے چنگی پہلی ہوئی سی. مولا علی نے فرمایا او کیویں؟ کہنے لگا حضور ڈنڈے دے ڈر نال پڑھیے او رب دے ڈر نال پڑھی سی. اسی ڈنڈے دے ڈر نال نماز پڑھنے ہیں اسی پڑھ بھی لئیے تے ساڈی توجہ اور کدھر ہوندی ہے. جبریل نے عرض کیتی یا اللہ کیا ہو دے نفل میرے نال چنگے ہون گے؟ اللہ فرمایا چنگے لگ دے نے چنگے نہیں ہون گے ہو لگ دے چنگے نے. انہیں نماز میری پڑھنی ہے بیوی دا خیال کدے بچیاں دا خیال کدے کاروبار دا خیال کدے دکان دا خیال پھر بھی میں چنگے لگ دے. عرض کیتی یا اللہ وجہ کی ہے؟ میری بیوی بھی کوئی نہیں بچے بھی کوئی نہیں کھانا پینا بھی کوئی نہیں میں تیرے کو کچھ نہیں مانگدا تے میرے نفلاں نال او دے نفل کیوں چنگے؟ اللہ نے فرمایا جبریل تیری بیوی کوئی نہیں تیرے بچے کوئی نہیں کاروبار کوئی نہیں کھان پین دی فکر کوئی نہیں. اللہ نے فرمایا جدوں میرے یار دے غلام نے نماز پڑھنے آنا ہے انہیں بیوی چھڈ کے آنا ہے بچے چھڈ کے آنا ہے کاروبار چھڈ کے آنا ہے. اللہ نے فرمایا جبریل دس تیرے 30,000 سالاں ول ویکھاں کہ یار دے غلام دیاں قربانیاں ول ویکھاں. ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام تورات دی تلاوت پہ کر دے تلاوت تورات کر دے اچانک ایک صفحے دے ہوتے ایک امت دی شان لکھی ہے. اس امت دی شان ہے کہ حضرت موسیٰ علیہ السلام دا امتی رات نو چھپ کے گناہ کردا سی نا تے جدو صبح اٹھدا سی تو دروازے تو تے لکھیا ہوندا سی کہ اے انسان نے رات نو فلاں گناہ کیتا ہے کسے دے متھے تے لکھیا ہوندا کہ نے رات نو فلاں گناہ کیتا ہے. اس صفحے دے تے ایک امت دی شان لکھی ہے موسیٰ علیہ السلام دا امتی چھپ کے گناہ کردا ہے اللہ دے دروازے تے لکھ دے نے گناہ کیتا ہے سارے جگ نو پتہ چل جاندا ہے اے بندہ گناہگار ہے. پر اس امت دی شان لکھی ہے انہاں گناہ ظاہر کرنے نے اللہ نے پردے ہی پائی جانے نے. اللہ دے نبی موسیٰ نے عرض کی یا اللہ اے امت مینوں دے دے. اللہ فرمایا کیویں دے دیواں اے تا محمد دے غلام اے تا میرے محبوب دے غلام نے. اچھا صفحہ الٹیا اگے ایک اور امت دی شان لکھی ہے. ہن موسیٰ علیہ السلام دی امت دا قانون ایسی کہ جنہیں صدقہ دینا نا صدقہ او کھلے میدان وچ رکھ کے آوے جدا صدقہ قبول ہوندا ہے آسمان تو بجلی آندی ہے یا تو صدقہ نو جلا جاندی ہے یا نال لے جاندی ہے. دنیا نو پتہ لگ جاندا ہے دا صدقہ قبول ہو گیا تے جدا صدقہ اللہ نے قبول نہیں کرنا اوتھے کل سڑ جاندا ہے تے زمانے نو پتہ لگ جاندا کہ دا صدقہ اللہ نے قبول نہیں کیتا انہاں دے پردے ظاہر ہو رہے. موسیٰ علیہ السلام دی امت نے صدقہ دینا ہے کھلے میدان وچ رکھنا پوے گا پر اس امت دی شان لکھی ہے کہ صدقہ دینا ہے ایک دوسرے نو دے کے آپ ہی کھائی جاؤ قبول قبول ہے. عرض کی یا اللہ اے امت مینوں دے دے. اللہ فرمایا کیویں دے دیواں اے تا محمد غلام اے بھی نہیں دے اے
بھی نہیں دینے. اچھا صفا الٹے آپ تھکے تے نہیں؟ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو بھائی. اچھا چلو ہن میں کچھ نہیں کہندا, ہن ہاتھ چک کے بولو سبحان اللہ. اسٹیج والے ساری تقریر چ تساں روند ماریا بنے, اچھا بولو سارے تسی سبحان اللہ. ہن روند نہ مارے بھائی, ٹھیک ہے ملک صاحب دھیان رکھو سارے دا انہاں دا تساں ماشاءاللہ. آپ نے صفحہ پلٹیا تے اگے کو امت دی شان لکھی. موسیٰ علیہ السلام دی امت دا قانون ہے وے کہ اگر کپڑا پلید ہو گیا یا جسم دا کوئی حصہ پلید ہو گیا انہوں اگ وچ جلا دیو تے پھر پاک ہے. پر اس امت دا قانون لکھا کہ کپڑا یا جسم پلید ہو جائے پانی بہا دیو پاک ہی پاک ہے. عرض کی تھی یا اللہ اے امت میں نو دے دے. اللہ فرما کیویں دے دے ماں, اے تا محمد دے غلام ہیں. اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے صفحہ پلٹیا, اگے ایک اور امت دی شان لکھی ہے. بنی اسرائیل لباس دے قانون ہے وے جڑا گناہ کرے توبہ کرن دی لوڑ پہ جائے. اللہ فرماندا ایک گناہگار دوسرے نو قتل کرے پھر معافی دیواں گا. پر اس امت دا قانون لکھے آئے کدے گناہ ہو جے توبہ نو جی کرے سجدے چ سر رکھ کے ایک اتھرو بہا دے اللہ فرماندا معاف کر دیواں گا. عرض کیتی یا اللہ اے امت مینوں دے دے. فرمایا کیویں دے دیواں, اے بھی محمد دے غلام. اے بھی نہیں دینے. اچھا صفحہ پلٹیا. ان موسیٰ علیہ السلام دی امت دا قانون نے جنہیں زکاة دینے لے زکاة فرسی او اپنی کمائی دا چوتھا حصہ دے میں یعنی 100 روپیہ کمایا تے 25 روپے زکاة دے میں. کہ اس امت دا قانون لکھا ہے 40واں حصہ زکاة 100 کماؤ تے 2.5 روپے زکاة. انہاں دے 100 چو 25 روپے چوتھا حصہ اتھے 2.5 روپے 40واں حصہ پھر بھی نہ دے میں تیرے مقدر ہی مارے میں پھر بھی نہ دے. دیکھ پچھلی امتاں واسطے قانون کتنے سخت. اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی یا اللہ آ امت مینوں دے دے. اللہ فرما کیویں دے دیواں, اے بھی محمد دے غلام نے. اللہ دے نبی موسیٰ نے تو رات بند کر دی تھی تے عرض کر دینے یا اللہ یہ امت دیاں انیاں شاناں نے یہ امت مینوں نہیں دینی تے مینوں محمد دا امتی بنا. پڑھے لکھے احباب بیٹھے موسیٰ علیہ السلام تے عرض کرن اللہم اجعل لی من امت محمد, یا اللہ میں محمد دا امتی بنا دے. تو ساں یا میں دعا کیتی سی نہیں نا مقدرہ تے پھر ناد نہ کریے نبی تے دعاواں کرن اساں دعا بھی نہیں کیتی رب نے پھر بھی محمد دا امتی بنایا. ناد نہ کریے رب نے ایڈا سونا ماہی عطا کیتا ہے. پر میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے. تو قیامت نو اس ناز تے گناہ کر کے ٹر جاویں کہ خیر میں محمد امتی ہوں. قیامت نو نبی دے سامنے ٹر جاویں تے نبی تینوں پہچانا نہیں نا. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے اس دن بندے ٹوٹ جاویں گی تیری آکڑ تے مغروری جس دن کیا پاک محمد اے نہیں امت میری.
کملی والے نے تینوں اپنا منیا ہی نہ پھر کی کرے گا؟ ناز تے اے ہی نہ کہ میں نبی دا امتی تے جے سونے نہ منیا کہ میرا امتی ہے تیرے عملی امتیاں والے نہ ہوئے پھر سوچ پلے کی رہ جائے گا؟ عمل انجے دے کما کے جائے جے قیامت نو کملی والے دے سامنے شرمندگی نہ ہوئے جانے انجے دے عمل کما کے جائے کہ کملی والے دوری ہوئے کہ کہن آجو میرے غلام تینو شناخت کارڈ تے لکھ کے نہ دینا پوے میں مسلمان ہاں تو گلی چ گزر جاوے تو لوگ اشارہ کر کے ویکھن او کہتے او ویکھو کملی والے دا غلام پہ آ جا رہا ہے نوجوانوں میں ہر تقریر چ پیغام دینا تو ہاڈا دل کردا نا میں سونا ہو جاواں چہرے تے فیشل کران دیو پالش کران دیو کریمہ لگان دیو کیونکہ میں سونا ہو جاواں مینوں قسم ممبر والے رسول دی تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینوں ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ہی ویکھے اپنے نبی دا رنگ تے چڑھا تینوں رنگ ہی غیراں دا پسند تینوں لباس غیراں دا پسند شکل غیراں دی پسند تے آنکھیں غلامی رسول میں موت بھی قبول ہے تینوں اپنے نبی دا رنگ نہیں پسند تینوں نبی دے صدقے کھانا پسند ہے تینوں اے بڑا سونا لگدا کہ میں نبی دا امتی ہاں مینوں لوگ آکھن عاشق رسول ہے تینوں نبی دا رنگ نہیں پسند حضرت موسیٰ علیہ السلام دیا نقلہ اتارتا سی ایک میراسی تے فرعون نو ہساندا ہے موسیٰ علیہ السلام کو ڈنڈا پکڑ کے ٹر دے عصا پکڑ کے ٹر دے ڈنگوری پکڑ کے ٹر دے تے فرعون ہسدا ہے ایک دن رب دے نبی موسیٰ نے عرض کیتی یا اللہ جدوں فرعون نو غرق کرے تے میراسی نو پہلے غرق کری میں ادے تو بڑا تنگ ہاں جدوں فرعون دریا وچ ڈب کے مر گیا نا تے موسیٰ بڑے راضی کہ چلو فرعون تو جان چھٹی میراسی تو بھی چھٹی مگر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تو میراسی گانا گاندا آ رہا ہے عرض کیتی یا اللہ میں تے آکھیا سی فرعون بعد وچ ماری میراسی پہلے ماری تو مر گیا پھر بچ گئے اللہ فرما موسیٰ مار تے دیواں پر کیویں مارا نقلاں تیریاں کردا ہے ہائے ہائے اور موسیٰ دی گستاخی دی نیت نہ موسیٰ دی نقل مارے رب ڈبن نہیں دیندا تو محمد دی محبت وچ کملی والے دی نقل مارے رب تینوں کیویں سڑن دے گا بچہ نقل مارتا پھڑیا جاوے نا پیپر دیندہ نقل مارتا پھڑیا جاوے استاد ٹیچر وہ بچے دے پیپر تے لکھ دیتا کہ بچہ فیل ہو گیا کیوں یہ نقل مارتا پھڑیا گیا دنیا دے امتحان وچ جڑا بچہ نقل مارتا پھڑیا جاوے وہ فیل ہو جاتا ہے پر قبر دے امتحان وچ جڑا محمد عربی دی نقل مارتا پھڑیا جاوے وہ پاس ہو جاتا ہے نقل کملی والے دی مار کے جایا ہے اپنے چہرے تے مصطفیٰ دی سنت سجا کے قبر چ جامی مینوں قسم رب محمد دی فرشتے تیرا حیا کرن گے فرشتے اج محفل چ تحیہ کر کے جاؤ اسی کملی والے نو اکھاں نو ٹھنڈک پہنچاواں گے قیامت نو فرشتے بھی کہن محمد عربی دا غلام آیا اسی 5 ویلے نماز پڑھ کے جاواں گے اسی اپنے چہریاں تے داڑھی سجا کے محمد عربی دی نقل مار کے جاواں گے اصلی نہیں بن سکتے نقلی بن جاؤ اور نقل ہی مار لو سونے دے اپنے چہریاں نو مصطفیٰ دی سنت نہ سجا کے جایا میرے نبی نو اتنا پیار ہے نا میرے نال ایک دن جبریل وحی لے کے آئے نوجوانوں نے فرمائش کی تھی میں آخری بات سنا کے اجازت چاہوں جبریل وحی لے کے آئے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا اس آیت پاک دا مفہوم ایسی کہ قیامت نو سارے نو پل صراط گزر نہ پاوے گا پل صراط عجیب نہر یا دریا تے پل بنان دے نا انج قیامت نو دوزخ دے اوپر پل رکھیا جاوے گا بال نالو باریک اور تلوار نالو بلیڈ نالو بھی تیز 500 سال دا سفر حکم ہوئے گا کہ سارے گزرو جتنی دیر چ بجلی آسمان تے چمک دی ہے نا اتنی دیر وچ نیک گزر جان گے تے او جنت چ چلے جان گے تے گناہگار کٹ کٹ کے دوزخ وچ گرتے ہون گے کہ آیت پاک آئی تے میرے نبی نو خیال آیا کہ گناہاں دیا پنڈا چوں کہ میرے غلام وہ 500 سال دا سفر کیویں کرن گے
میرے نبی نے امت دے غم چ پہلے ہی چین نہیں، دن بھی رونا تے رات بھی میرے نبی رونا شروع کر دیتا تے رب حبلی امتی دیاں دعاواں کر دے رہے۔ میرے آقا نو ہن مدینے چین نہیں آ رہا۔ ایک دن حضور روندے روندے مسجد نبی چ نکلے تے گلی تو بازار، بازار تو جنگل، جنگل تو پہاڑ تے پہاڑ دی غار وچ چلے گئے۔ سجدے چ سر اقدس رکھیا تے میرے نبی دن تے رات رو رہے۔ ایک کوئی دعا ہو رہی کہ رب حبلی من الصالحین، رب حبلی امتی، رب حبلی امتی، رب حبلی امتی، یا اللہ میری امت، یا اللہ میری امت، یا اللہ میری امت۔ ادھر مدینہ طیبہ ایک دن گزرے، دو دن گزرے، تین دن گزرے، وہ ہر ویلے میرے نبی دی دید کرنے والے صحابہ 3 دن گزر گئے، حضور نظر ہی نہیں آئے۔ صحابہ مسجد نبی چ اکٹھے ہو کے ایک دوسرے سے پوچھتے ہیں حضور کتنے گئے؟ کسی نو خبر نہیں۔ کوئی اس دیوار نہ لگ کے رو رہے تھے، کوئی اس دیوار نہ لگ کے رو رہے تھے۔ نبی پاک کتنے گئے؟ کملی والے نظر نہیں آ رہے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا لگیاں باؤں چپ نہیں کرے دے دئیے لکھے دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان جائیے کہ پاسے۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں نے خیال آیا میں اپنے نبی نو ڈھونڈ کے لگے آواں۔ فرماتے ہیں میں مسجد نبی جو روندہ باہر نکلے آؤ، مدینہ طیبہ دے جنگل دے اندر آئے، آبادہ دے رے کملی والے آؤ، کملی والے آؤ، کملی والے آؤ۔ ادھروں سرکار دی آواز نہ آئی، ایک اجڑی بکریاں پہ چار دائی، او دے قریب آگے فرمان لگے اجڑی آئی کدھرے میرا نبی ویکھے آئی۔ اجڑی کہنے لگا میں کی جانا تیرا نبی کون ہے؟ فرمایا میرا وہی نبی ہے جیڑا جگ دا بھی نبی ہے اور رب دا بھی نبی ہے۔ کہنے لگا میں تیرا نبی نہیں ویکھے آؤ، دس تیرا نبی کیویں دا ہے؟ آپ نے فرمایا او دے ورگا کوئی ہووے تے دسائیں میں دا ہے، او دے بس آپ ہی اپنے ورگا ہے۔ کہنے لگا دس نبی کیویں دا ہے؟ آپ نے فرمایا تو میرا محبوب نڈیٹھا جنو ویخ کے جن شرما بے ادھی راتی دن چڑھ جاوے کیوں مکھ تو نکاب ہٹا بے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے یہ کھولے بل ظلماں دے تیرا ہی راہ بھول جاوے حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آدم دا سوہنا ماہی سانو کدرے نظر نیا وے۔ اجڑی کہنے لگا یا نبالے میں تیرا نبی نہیں ویکھے آؤ۔ حضرت ابو ہریرہ روندیاں جنگل بن جا رہے، اجڑی کہنے لگا جان والے آؤ ذرا میری گل سنی جاؤ۔ کہنے لگا نبی تے نہیں ویکھے آؤ پر اج 3 دن گزرے نے بڑا عجیب منظر پہ ویکھنا وال میریاں بکریاں نہ کچھ کھاندیاں نے نہ کچھ پیندیاں نے، او سامنے پہاڑ دی غار ہے، ادھروں کسے دے روندیاں آوازیں ہوندیاں نے، میریاں بکریاں غار دے منہ کے منہ رکھ کے او تے غم وچ روئی جاندیاں نے۔ آپ نے فرمایا غار چوں آوازاں کی ہوندیاں نے؟ کہنے لگا آوازاں ہوندیاں نے امتی امتی امتی
حضرت ابو ہریرہ دی چیخ نکل گئی، فرمایا اجڑی آؤ اوتے میرا نبی ہے جڑا امت کم چ رہی جا رہا۔ حضرت ابو ہریرہ روندیاں غار چ آئے، دیکھیا نبی نے سجدے چ سر رکھیا، نبی کریم زارو کی دار رو رہے، نبی پاک دے اتھرواں دے نال ساری غار کی زمین ترے ہو گئی۔ حضرت ابو ہریرہ جب پاؤں مارے عرض کی سنے اٹھ تیرا غلام آیا، اٹھ کملی والیا کو دنیا اجڑ چلی آ، غلامہ دے کلیجے پھٹ جانے، آجا سونے کلیاں سجیاں ہو گئیاں ہونے، میرے نبی زاروں کی دار رہی جا رہے۔ حضرت ابو ہریرہ روندے مدینے دیاں گلیاں ہوندے اندر آئے، فرما دے لوگوں جلدی جاؤ، کملی والے غار چ پہ روندے نے، سارے مدینے والیاں دیاں دوڑن لگے گئیاں۔ حضرت ابو بکر صدیق نے آ کے نبی نو جب ماریا، عرض کی تھی سونے اٹھ تیرا صدیق آئی، اٹھ کملی والیا دس کیوں رونا ہے، سونے کیڑا کم لگ گیا آئی، سونے مینوں دس میں رو لینا، نبی کریم روندے جا رہے۔ حضرت حضرت عمر فاروق نے جب مارے عرض کی تھی اٹھ سونے تیرا عمر آئی، دس کملی والیا میں رو لینا، نبی کریم زاروں کی دار روندے جا رہے، سارے مدینے والے رو رہے۔ کسی نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لے آؤ، کنوں بے کے نبی نو چین آ جاندہ ہے، کوئی نبی دی بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ۔ حضرت سلمان فارسی فرماتے نے میں مدینہ طیبہ آیا، مدینہ طیبہ دے اندر عورتاں دے جھرمٹ چ بہ گئے، نبی دی بیٹی زارا پہ روندی ہے، عرض کیتی سیدہ ذرا جلدی آیا جائیں، نبی کریم غارج رو رہے ہیں، حسین دی امی پردہ کر کے باہر آیا۔ حضرت سلمان فارسی فرما دینے میرا بیگ کلیجہ کب گیا، نبی دی شہزادی نے جڑی چادر لئی ہے، وہ چادر نو 12 جگہ ٹانکے لگے ہوئے ہیں، غار چاہ کے نبی دی بیٹی نے جب مارے عرض کی تھی بابا اٹھو ذرا میں آئی ہے، بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی سینے نال لا لیا، عرض کی تھی بابا روز ملن ہوتے رہے ہو، آج 3 دن گزرے زیارت کیوں نہیں کرائی؟ فرمایا بیٹی اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے، اللہ نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مقدیا، اللہ نے فرمایا سارے نکل صراط گزرنا پوے گا، میں رونا گناہ وادیاں پڑا چک گئے، میرے غلام پل صراط کی میں پار کرنے گئے، سیدہ بابا دے سینے نہ لگ گئیاں، عرض کی تھی بابا روانا، اللہ نہ اپنے آپ گل کر لینی آؤ، سیدہ فرماؤں لگیاں ابو بکر جی میرے بابا روندے نے، دسو میرے بابا لی قیامت نو کی کرو گے؟ آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے وڈیرے پل صراط نہ گزر جان۔ فرما لگیاں مولا علی دسو میرے بابا لی کی کرو گے؟ آپ نے فرمایا زہرا وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے نوجوان پل صراط نہ گزر جان۔ فرمان لگیاں وے میرے پتروں دسو نانے لکھی کرو گے؟ عرض کی تھی اپنی وعدہ کرنے آپ اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک نانے دی امت دے بچے پل صراط نہ گزر جان۔ سینے بابا دے لگے فرما دیاں بابا دو بنا میں وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جان۔ سیدہ بھی رو رہی ہیں میرے آقا بھی رو رہے سارے مدینے والے رو رہے، اچانک جبریل بھی روتے آگئے، عرض کی تھی سنے
اللہ فرماتا ہے اپنی بیٹی نو چپ کرا لو ساڈے تو فاطمہ روندی نہیں ویکھی جاندی اللہ کہتا ہے کملی والے آ قیامت نو جی میں تیری بیٹی آکھے گی اسی اویں کر لواں مصطفیٰ دی بیٹی آکھے گی اسی قیامت نو قیامت میں جب میں مصطفیٰ دی بیٹی آکھے گی اسی اومیں کر لواں گے آؤ نوجوانوں عمل انجے دے کما کے جائیے قیامت میں مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ جاندے شرمندگی نہ ہو کہ تسی سوچ دے نا میں نماز کل تو شروع کراں گا میں کل تو گناہ چھڑ دے گا میں کل عمل کرنے شروع کر دے گا تے جا قبرستان جا کے بیٹھ وہ جڑے لکھاں سوچ دے سن میں کل نمازاں شروع کراں گا انہاں دی کل آئی نہیں نہ دی کل ہی نہ آ سکی جڑے کہندے سن میں کل نماز پڑھاں گا کل نہیں اج شروع کر میاں صاحب فرماتے نے لوئے لوئے پر لے کڑیے لوئے لوئے پر لے کڑیے جے تو پانڈا پرنا شام پئی بن شام محمد گھر جاندی نے ڈرنا دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا انج سمجھ دیگر دا ویلا ہو گئے تے شام ہون والی آ تیری زندگی دی دیگر دا ویلا ہو گئے تے شام ہون والی آ تے میاں صاحب فرماتے نے لوئے لوئے پر لے کڑیے جے تو پانڈا پرنا یہ عملہ دا پانڈا پرنا ہی تے ہونے ہی بھر لے ویلا ہے ہی لوئے لوئے پر لے کڑیے جے تو پانڈا پرنا شام پئی بن شام محمد گھر جاندی نے ڈرنا ملک وارث صاحب چھوٹے بھائی اللہ تعالیٰ بیٹیاں نو اللہ تبارک و تعالیٰ بیٹے بھی نصیب کرے اور اچھے کرے نصیب فرمائے آمین الہی کاروبار چ برکت بھی انشاءاللہ میں دعا کرنا جی اللہ تعالیٰ برکات نہ نوازے اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے ملک برادران نے جڑی اتنی خوبصورت محفل دا انعقاد کیتا اللہ رب العزت انہاں نو اتنی برکات اور رب العزت انہاں دے رزق حلال وچ کشادگی عطا فرمائے اسی جتنے حاضر ہیں اللہ ساری حاضری قبول فرما کے ذریعے نجات بنائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین